بڑی توجہ ہوئی ہے بچے حال خیر ایک جڑے بہ گئے میرے بعد سے لیکن مہربانی وہ بچے نوں نہیں شو انتظامیہ دے ذمہ لایا سامنے بٹھاؤ انہاں آرام نہیں کرنا نالے جھنک دیں گے تو پھر مجلس وچ انہاں آنا کوئی نہیں اج دی مجلس وچ بچے نوں جھنک کونج بھی نہ دے آئے اج دا جنازہ ہے جڑی پورے راہ پیو دے قاتل تو جھنکاں جلدی گئی بڑا کمال ماحول ہے بھائی مرشد تنوں مکان دینے دا ارادہ ہے تھوڑے اذہان تیار پیا کرداں میں ایک لفظ واسطے رکے ہیں وہ اگر میں ذہن وچ بٹھا لواں کچھ گاندھی الفاظ ہوندے کچھ جملے ہوندے ویر جی اتھائیں مجلس سے سنے رو لے ٹر گیا پھر کچھ جملے ہوندے نزادار نال لے جاندے کدی بستر تے یاد کر کے رو لیا کدی نماز یاد کر کے رو لیا جتھے علی دیاں دھیاں دیاں قبراں بننیاں چاہی دیاں اتھے پتر مارے گئے تے جتھے پترہ ہی نہ یامنا اتھے دھیاں رول گئیاں شاباش شاباش آفرین واو لتھے دن جنازے تے بیٹھ کرن آلے تھوڑا جی انتظار کر لوئیے اذان ہے سنو اذان تے روندے رہو میں صدقے بھائی
مسجد اذان ہے ہی تاں جیڑی بابے دے سامنے کدی نہیں بولی وہ شرابیاں خطبے پڑھ دی رہی ترام واجب آئی اذان ہو گئی یعنی یقین ہے جو ہن دن لہ گیا ہن انتظار نہ کراما جندی جتی باہر نہیں آونی 2 باری شام آئی قبلہ اگر ایک احسان کرو موبائل جیب وچ پاندے اور ڈیر ساریاں لگی ان کیمرے ہر کوئی لائیو دیکھ لے سی تواڈی وجہ تو 5-7 بندیاں دی میں ہاتھ بن کے منت پہ کردا توجہ پہ ہٹ دی ہے ذرا تسی اتنے اگر ضرورت ہوئی تو ویڈیو بعد ہی لے کے اپنے آئی ڈی تو لائیو چک رہا ہے تے ذرا روو کھالی دی شام نو ایک واری نہیں 2 واری آئی جو میں بھائیہ سچا پڑھن دا حکم دیتا ہی دوجی واری آئی تا تھوڑی جئی سنگت مختصر جی اسات ایک واری تار ترٹی ضرور ہے اور رونا تا اتنا ہے جتنا شام دی تھکی نو منظور ہے میں پھر پیاداں تھوڑا جی اسات مختصر سنگت 2 بے موسم بڑھڑے جیو پہ میں پھر پیاداں 2 بے موسم ضعیف سونے وین دی امت دی قسم 23 سال دا بڑھڑا میں صدقے ہو دوجہ 5 سال ضعیف ہونا اللہ امام دوجہ سفر اچ بھی آلیہ دنال تے تریجہ غریبی دا برکا جان دے ہو آلیہ دے 2 پردے نے غریبی دا ایک امیری دا برکا ہے عباس تے غریبی یعنی بے وطنی دے برکے دا نام ہے حضرت فضا سارے دوبارہ شامل ہو گئے شام دے باروں جتھے آج آلیہ دی مزار زین بیا ملکیت آئی آلیہ سینڈ دی منگ کے مسافر شام چاچے تجھے آگیر لئی آئی اس سے باغ آئی باغ دی حد تے آ بیٹھا چھوٹا جیا کافلہ ہائے کر دیا نہ تھکن والے آلیہ فرمایا سجاد میرا دل لے میں قاتل دے شہر اچ غریب بھرانو روما اما آج بڑی مہربانی آئے کر دیا نہ تھکا بہو جی امر ہے بڑا مطمئنوں کے 4 جملے پڑھنے تے پھر ایک وین تے امنے نصیب چاہے تو ہاتھ سر تے سینے تے زانو تے ضرور آسی اما آج پچھن دی لوڑ کوئی نہیں جی میں دل نے روو امام تو اجازت لے کے فرمایا اما فضا ونج ویکھا اے باغ میری ذاتی ملکیت اے دے عدد چے تغر یعنی شرین جدہ میں پہلی وار آئی ہم نہ میرے نال آئی بھرا دا کٹے ہویا سار اس باغ اچ روک کے تے میرے بھرا دا سار شرین دی شاخ نال لٹکایا نے کیا بات ہے آفرین مرحبا جزاکم اللہ توڑا بھلا ہو جائے ہائے کرن والے بزرگ شہید اعظم دی کٹیاں رگاں دا خون لگائی درخت دیاں شاخاں تے اما جے کسے درخت نہیں نہ کٹیا تو حجت دی نشانی بے جرم مقتول دی نشانی کوئی مٹا نہیں سکتا میرا دل ہے میں خون ویک کے رہا حضرت فضا گئے تھوڑی دیر بعد واپس 2 منٹ دی تمہید ختم مصائب شروع کرن لگا علی دی تھی میں نہیں سنیں دی آؤ اکھی نال معویزہ وکھو 4-5 بندے اور شامل ہو وہ تترائے مرتبہ شام دے رامان دی تھکی سرار صاحب فرش چھوڑن دی کوشش تکی تھی مگر زمین تو اٹھ نہ سکے یہ بزرگاں دا مزاج آئی نہ تاں بزرگاں دی بے ساختہ ہائے نکلی باو جی جدہ ترائے کوششاں نال اٹھ نہیں سکی پھر چشم فلک پہلی وار ڈٹھا جن ماں سدن دیا یو سہارا دیتا ٹیکس لے بلکہ پورے ملک دا مجمع تے دھی ماں دے سہارے تے ٹور پئی کیا بات ہے چند قدمہ بعد تھکی ہوئی نو ترائے سہارے آن دی ضرورت پئی ایک پاسے ایک امام دوجے پاسے دوجہ امام پچھے سفران دی سنگتن تے غریبی دا برکا
ہون تواڈے ذہن حاضر ہو گئے جداں اوکھے ٹر کے عالیہ درخت دے قریب آئے تا عجیب جہا منظر سفید پرندے درخت دے آسے پاسے پرواز کدے کر دیں دے عالیہ غور کیتا تا ہر پتے چھونے وچ بھرا دی خوشبو ہوئے بی بی اور غور کر دے قریب آئے تا پتیاں چاونا لخون پرندے اپنے پراتے لیندن تے پھر حیوان پرندے اپنی زبان چاہ دینا ہائے حسین شاباش اے عمل ہے آنسودا آئے کرن نا پہ آن جان دیو میں نا تے دل ہوئے میں غریب نو رو ماں معصوم دا فرمانے آکھو ہائے حسین تے ہاں جو لڑ پوسی عبادت ہو پوسی پرندے آ دینا ہائے حسین لیکن بھائی صرف ہائے حسین کر دے نہیں عمران بھائی التجا پیر پرندے ہائے حسین کر کے تڑپ دیں زمین تے ڈان دیں تے مر وین دیں کچھ وقت جبل صبر شکریہ اس ویلے دا صدقہ شالا شام دے حالات جلدی ٹھیک ہوں میں اللہ تو ان سارے انو شام لے جائے میرا اللہ تیرا سفر دے لتھے دن دا صدقہ آج زندان اچ زخمی ہو کے شہید ہومن والی سیدزادی دے زخمی کنہ دا صدقہ انہا رومنا لے انو اتنا رزق دے میں جدہ شام منجن تا یا ماں نال ہوئے یا بہن ہوئے یا دی ہوئے واہ بھائی واہ آفرین مرحبا میں جب جا جی بسم اللہ کرا گھر دے پردادار سمیت جلدی شام جاؤں میں ہر مجلس گل ودا کردا جدا شام دا ذکر ہوئے ضرور کردا مرشد تساں بھی سوشل میڈیا نال منسلک جوانہ ویڈیو ضرور ڈٹھی ہو سی میں دعا پہ منگدا اللہ اگر تواڈی مشیت 12ویں دے خروج نو وجہ دے رہے تو میرا اللہ کربلا چو غازی نو شام بھیجا جہن دے دروازے دے پارے دار دا نا عباس آئی نا او دی قبر تے بے غیرتاں دا قبضہ ہے اللہ مان کرنا تیاری کر لمنا تیاری توڑے حکم دی باؤ جی تکمیل ہو جائے تے بانی دی خواہش دی تکمیل ہو جائے میں نے ویکھیں بھائی جوانی مانے میں نے ویکھیں میں ویڈیو ویکھی بی پی دی قسم میں نے لگ دائی جگر تے سیدزادہ خنجر چل گئے عمران شاہ جی شام دے بدماش مزار دے احاتے چ نچ دے ودیاں تے عربی اچ اعلان ودے کر دے آئین ہم نے علی کی بیٹی دوبارہ قید کر لی جیڑا بندہ تیرا سفر کربلا حیدر صفدر آگے ہائے نہیں کر سکیا وقت او تانا دے دیان سید جیڑا شمر شام غریبان دیتائی آلیہ دے گنبد دا علم لہا کے تے ناچ ناچ کے ودے آتے آن کتھے آئی ابا اللہ مان پتران دی خیر پریشان جی آکھاں اتنا وقت لگ دائے نہیں تھک سکتا آزادار رون تو نہ راج سکتا ہے اس ویلے دا صدقہ اس سے بی بی دی شہادت دا صدقہ جلدی شام سارے جا کے ماتم کریے بھلا ہم نے وین بیٹھے کر دن واو غربتا میں جب رات عرض کیتا ہے جتنی کمی رہ گئی رون صبح مسائب زیادہ چپڑ ساں اس واسطے فضیلت دی صرف 2 گلاں کیتی ہیں جو جنازے دے وقت تے اونج بھی مسکرامنا جنازے دے وارثاں پسند نہیں ہوندا ٹائم رومن دے ٹائم ماتم دے ٹائم جنازے دے جھولی پھیلاؤ تے میں اوکھی ستر آکھاں علی دی پہلا وین کیتا ہے پرندے مردے ویکھ کے جہندہ لقب ہے جیڑا شام گیا گواہی دے وے سنگت میری شام دی مجلس ہے بی بی دے دروازے تے آج بھی لکھو ہے السلام علیکم یا جبل الصبر جیڑی صبر دا پہاڑ آئی نا دے صبر دے بند ٹوٹ گئے زخمیات کربلا الوداع کیا دن حسین پکھی مردے میں دینی بہن جیندی ودیا اے پہلا وین دوجہ وین میں صرف جیندی نہیں ودی میں دوجی دفعہ شام آئی کھلیاں حسین دسے آنا تھکی ہوئی بہن اجا کتنا رولنائی جیڑا زندگی سمجھدا ہے مظلوم دے ناتے ماتم کرنا او ذرا ہاتھ آزاد کرے تے میں سترہ کا عمران بھائی ممبر تک آمین تے میں نتیجہ دے وہاں آلیہ کیتے ترائے بہن حسین بہن جیندی صرف جیندی نہیں میں دوجی دفعہ شام آ گئی تے 10 میں کتنا جیونا ہے سید معاف کرنا امتی مکان دیونا
ایک درخت نال چھپیا بیٹھا یزیر تمیمی باغ دا مالی جدہ ترائے وین ہوئے پتہ لگس جو مالکن کچھ عرصے بعد باغ جو واپس آ گئی پورا ٹیکس لماتم کرے میں انجے پڑسا ایک بندے نو سمجھ نہ آوے میں بابا جی کمیاں میں امتیاں میں انجے ہی پڑسا 3 سال دی باغ دی آمدن اکٹھی کر کے ایک گڈڑی اجپا کے او وزنی گڈڑی چاہ کے اس ملعون پچھے آ کے مالکن دے سارتے چوائی میں انجے پڑھ درانا گڈڑی باری آئی اکبر دی ماں تھکی ہوئی آئی یا حسین کرو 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 ماتم کرو ماتم کرو ماتم میں 1000 زندگی کو وجی آکھاں جی آکھاں پیر تک بیٹھا کھلوتا ہر رضادار شامل ہوئے بھائی آگئے تو ہن ذرا تیزی نال نتیجے تے جاویے ویر نو ممبر دئیے جنازے تے چوکھی دیر بھی نہیں ہونی چاہیے انج بے شک اس گھر دی پردے داران دے جنازے واسطے اندھیرے دا انتظار ضروری ہے مگر بہت دیر نہیں ہونی چاہیے جو انہاں جنازے تے بہت دور تو رومنا لے آیا اندر گڈڑی سر تے آئی اطلاع ملے نا فلاں دنیا تو ٹر گئے اتنی ہائے نکل دیئے جتنا ٹرن آلے دا درد ہوئے تو سن جنہ جنہ دا واقف ہاں تو اڈے لاوا باو جی پتہ لگ سی سید ہور مجلس کتھے بیٹھے ایڈی بھاری گڈڑی آئی سر تے آئی تے سا مک گئے بھلا ہوئے تو اڈا بھائی مائک کھولے ذرا ساؤنڈ اللہ بھائی تھوڑا مائک کھول سو مہربانی شکریہ اللہ تھوڑا ہاں بھائی تو سا میں نے ویکھنا ہے میں کیویں آکھاں جڑا تھک گیا یو گھر ٹر گیا سی جڑا ایتھے بہ گیا یو رومن واسطے بیٹھے دیگر دا ویلا خون رومن والا امام زخمی ماں دا سر جھولی چ پا کے بیٹھا تے نما ہے او شام ہے جدے وسدیاں ساڈے برکے لٹ لے جنہاں برکے لٹے انہاں تو کفن کیویں منگا جنازے چمین آیا انہاں تو کفن نہ لے انہاں میرے حسین دا کفن لٹ لیا پھر کمر بھائی ہمیشہ انجے پڑھے بابا جی تے قبر تک جب تک سائن پڑھنے دکھن تے پڑھنا انجے عمران شاہ جی امامت تمام کیتا خون رومن والے بندوبست کیتا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دی کناد لگی جنتی تخت آیا آب کوثر آیا حوا مریم تے آسیہ آیا نہ کدی پڑھے آئے نہ مردے تک سید ذاتی دا غسل و کفن پڑھنے بس علامہ وزیر حیدر فرمیندے ہوندے ہیں نیو کچھ دسنے دیگر شروع ہویا تے رات ڈال گئی شاباش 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 جنازہ زخمی ہو بے کیا بات ہے زخم دھوئندے ہیں عمران بھائی اتنی دیر لگی جو 15 رجب دی رات جوانوں ڈھال گئی بول کے دسنا جدہ غسل ہو جائے کسے بھی جنازے دا ضرورت کیا ہے اچھا بولو کفن تو سوا غربتہ کر کے بین کی تشالہ غریب ہوئے کوئی نہ اس شریعت دا حکم نہیں شریفان دی ایک سونی رسم ہے شام دے ویلے پردے مخدومہ دے جنازے تے آئی ہوئیاں دھیاں اور ماما سیدادیوں دے والے دے بابا جی ایک لفظ پڑھی جاما بزرگ آتے ہوندے ہیں یاد رکھنا شریعت کوئی نہیں حکم ہاں شریفان دی سونی رسم ہے دی امیر دی ہوئے یا غریب دی پوری زندگی پھراواں تو دو شاہی مان نال منگ کے لیندی ہے جیندیاں عید تے مویاں کفن 500 دا مزدور بھرا ہوئے کروڑ پتی گھر دی بہن نو بن ونے عید تے موقع تے بھرا دا انتظار کرے سی تے جدہ مزدور بھرا امیر بہن نو عید دے بناوے وکھرا لے جا کے آکسی تو نہ دے میں کولوں وے کھیسا میں بھرا عید دے گیا جڑا آج سارا دن ماتم واسطے نہیں اٹھیا بہنا عید معاف کریں دیاں کفن معاف نہیں کریں دیاں اللہ دی کائنات جے ہکا ہائی جائندہ آج جنازہ آمنے جائیں شام اچ خون روندے نو آکے آئی تو نہ رو میں کفن نہ اللہ مار نسلان دی خیر بھائی نسل حوصلے نال بڑے بڑے حوصلے نال بڑے حوصلے نال بڑے حوصلے نال سا کٹ کے سائی بڑے بڑے تحمل نال سائی کٹ کے نیاز حسین تھوڑا جگر سنبھالو جنازے تے جی میں دل آوے ماتم کرنا نہ میں بخیلا نہ کدی سوچ کے آیا جو میرے تے مک جاوے
کسے ایک ذاکر تے مجلس مکنی ہوندی بالتجا شاہ جی اس تے مکونی آج پتھر جھل کے بازار ذاکری کی تھی جنازے دی ضرورت ہوندی ہے کفن جدہ کفن دا وقت آیا نا پردے دے اندروں فضا اچھی آواز نہ لاکھے باکر جیوی پیکے دے ہو کفن ہون بڑھتا ہے تو اڈوا غربتہ دوین دو دفعہ سجاد اٹھے بھی صحیح زمین تے جھنے بھی صحیح وقت سجے کھبے ویک کے امامت دی عبال آکے اتوں شام تے کربلا دے رامان دی مٹی چھنڈ کے تے کانڈ پیچھے ودا کے آکھیا نے میں غریباں بان پوسی کفا ہائے ہائے علیہ ہائے مذہب شاباش شاباش شاہ بیٹھا کھڑا ہر بندہ شامل ہوئے بارگاہ دے حتج موجود ہر عزادار ہتھ عزاد کرے عالیہ دے نام دا ماتم جڑا پردہ ہی کفن بلکہ انجا کھاں جتوں بھرا دا عید دا جوڑا آیا ہی اتھاؤں بہن دا کفن آیا جنازہ چانس تے ضرورت ہوندی ہے پلنگ ممکن ہے جیسا ماحول ہے تے جیسا یہ لفظ ہے این ممکن ہے اس جملے دے بعد مزید پڑھن دی ضرورت نہ رہ جاوے کتنیاں میرے حصے دیاں مجلساں تمام ہوئیاں میں 12 سال پورے پڑھے جنتی چو سونا پلنگ آیا اتے عالیہ دا جنازہ شیعہ میانی ملتان ذی الحج مجلس آئی تو انہاں میرے کلو عالیہ دی شہادت پڑھائی میرے بعد پڑھنائی قبلہ علامہ آغا نسیم عباس رضوی صاحب کبر ترامتوں نے میں منبر چھاڑ کے گیا تے میں ترائے واری آکھیا سونا پلنگ جنتی پلنگ قیمتی پلنگ اتے عالیہ دا جنازہ میں پیران تے ہاتھ رکھیا ویل چیر تے روندے روندے اینج میری کلائی ناپ کے آدھن سیادہ حکمن پیادہ آج دے بعد اس جملے نو بدل کے بندے بڑا مرضی نال پڑے ہے منبر تو دسی آئی میں آئی تے آغا جی دا جملہ ہے انہاں نو سواب ہوئے انہاں فرمایا جیدان تے حکمن پیاداں تو بے شک اتنا منع کھے اسی سونا پلنگ مگر آج دے بعد نہ پڑی چھوٹے بچے تے اہل سنت نو متنا غلط فہمی ہو ونجے پیو امیرائی کائنات دا ساور رئیسان عرب دے کوئی سونا پلنگ آئے اسی انہاں کھے میں سیداں تے حکمن پیاداں جتھے پڑھیں انہیں پڑھیں 18 بھراواں دی بہن جعفر تیار دی نو علی دی دی دا جنازہ چاون واسطے شام دے جنگل چو سجا 4 لکڑیاں لے آیا 2 انج رکھیاں 2 انج رکھیاں بھائی جان سید دا ہاتھ حوصلہ بابا جی سید دا نیاز ہے حسین حوصلہ کیوں جی جابر بھائی عمران بھائی آگے دے دئیے تھے منبر میں نوکری کراں شام دے جنگل جو رولا ہو کبیرہ گناہ معاف ہوں دے بھائی تحمل نال 4 جنگل دیاں لکڑیاں شاباش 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 اتے کمر بھائی مولا سید نے سیدادہ اتے مسافر شام دا زخمی جنازہ ایک گل دا اور بول کے جواب دیو جنازے دا تابوت کتنے بندے چندر مہربانی سید ہاتھ سلامت ہوئے 4 مرد عمران بھائی فاضل دمشق کو گواہی دی آئے حکم جیڑا جنازہ چاہوے نہ ہو علیل نہ ہوئے وہ نحیف نہ ہوئے بیمار نہ ہوئے اتھے کل 4 ٹورائیاں ایک پچھے شہید ہو گئی میں شروع وچ دسی آئی جیڑے 3 بچے 2 بے موسم ضعیف تے 1 موسم دی ضعیفہ ہائے کر سکو تا سجاد زمین تے بے کے وین کی تے کون چاوے سی ایتھو شام سید پیدل جاؤ واپس پاکستان تائیں پیدل ٹور گیاؤ تے حضرت فضا دا سلام کرو احسانہ دا حق ادا نہیں ہوندہ جدہ سجادہ کہنا کون چویسی اپنی چادر نال سجاد دی اکھیں دا خون پوچھ گیا دی رو نہیں تے اتنا دا سران دی پیو پتر چال ایسا
حوصلے نال بھائی سائی کڈو ایک مین کراں مہربانی تواڈی مدد نال تیرا دی شام ہنجو آ گئیاں سیران دی حضرت فضا پیا دن سیران دی پیو پتر چالے سو جی اماں وقت پریشان نہ ہو تو ساں سیران دیوں ہون پلنگ پڑھتا رہا جی ہون تے ہر کوئی سمجھے گا میری بھی مجبوری ہے میں بار بار ایک گل باو جی اوکھی یہ پڑھ نہیں سکتا انجنہ عمران پیدا در رہا سیران دیوں پلنگ نو دو پیو پتران بڑا مشکل سنبھالیا دو میں جو زخمی آن دو میں جو بہت تھکے ہویا دو امامہ بڑا مشکل سراندیوں پلنگ سنبھالیا توڑے فضا ضعیف آئی توڑے سادات دی موسنہ دے ہاتھ ترٹے ہویا میں نیر المصائب اکھاں نال پڑھیا علی زین العابدین رہائی دے ویلے فضا دی کلائی تے پیشانی رکھ کے آدھن دادی میں سجاد تیرا مکروزاں تیرے ہاتھ شرابی دے دربار اچ میری ماں دا برکہ بچائیں دے ہاتھ رٹ گئے ہائے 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 کرو ماتم کرو ماتم کرو ماتم بزرگ جو کریں دے پہن جوان کی میں نہ ماتم کرے توڑے ضعیف آئی توڑے دو باری شام دے راہ دی تھکی ہوئی آئی حضرت فضا موسنہ سادات ترٹے ہوئے ہتھانال پلنگ دے پچھلے دو پاوے سنبھالے تے پہلا وین کی تس علی دی دی آج مدینہ ہویا آج توڑا وطن ہویا اج اپنا شہر ہویا تیرا جنازہ چائیون دا مول پویا آ پھر آ جنازہ چینی آماد نال تیری قبر بناوینا اگلے قدم تے کوئی وسطہ وقت یاد کر کے آدھیے آج تیرا اکبر ہویا اللہ مان آفرین مرحبا علی دی وسطہ دور آئی مدینہ شہر آئی ایک دن اکبر مسجد چواؤ کہ توڑی جھولی ہے سار رکھی آئی اکبر آکھی آئی میں سونا یا دادے علی دادی دا جنازہ رات دے اندھیرے چایا اما جدہ تو ٹریوں میں اکبر جوان ہو سا بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے اما ڈھلی رات توڑا جنازہ چوے سا ماں دے کول توڑی قبر بنے سا اکبر دا نام آیا سجاد دا قدم اٹھائیں روک گیا کربلا علمو کر گیا دن جلدی ماں جنگل چمار گیا سمجھلے بھائی وین آوکھا ہے جس بندے سمجھ لیا ہو مسلح تے روزی کر دے ہو ماتم جس سمجھ لیا ہو دی مسلح تے ہائے نکل سی بابا جی اجازت دے ہو امامت دا پیغام آئی ہوا اپنی لہرہ دے امانت سمجھ کے سیدزادہ بھائی جان اے امانت امام دا پیغام کربلا پہنچایا شبیر قبر سنیں جو میری موسنہ دے ساہ موک گئے قبر شاہ کوئی پیران ستا پہ آئی نانے دی شکل اللہ اکبر اکبر دے سینے دے زخم تے ہاتھ رکھ کے چوم چوم کے کھلے آدن اٹھی چھوڑ مزار تے شام ونے میرے نانے دی تصویر ماں مار گئی ہے کرو کرو جی بابا جی نیاز حسین آخری منٹ نوکری دا بہت زیادہ پڑ گیا بھائی نو میں مرشد ہاتھ بدی گلا میں بھائی نو میں مر بھی دے ماں جیڑا دکھاوا کرے ریاکاری کرے اگر میں کرا شاءاللہ اگلا لفظ نصیب نہ ہوئے بزرگان دے آنسو تے سید دا جڑے ہویا ہاتھ ہوئے کہ اگلا میں نہیں کرا چاہ بابا جی ساد ہیک گائی مرشد زادہ اطلاع ہیک گائی تے آلیہ دے کھنڈے ہوئے وارث ہر پاسے ہو آگئے کوئی کوفہ چوں کوئی کربلا چوں کوئی مکہ چوں کوئی مدینے چوں جدہ سارے اکٹھے ہوئے ہیں اس ویلے کفن دے باندھ کھلے ہیں آلیہ سجے کبے ڈھائے سجادہ دینو سراندی اکبر پواندی جوڑی دو میں پاسے دو امام بھرا اور سامنے علی بابا نبی نانا اور جنت دے نواب ویر دے او زخمی ماں اے کربلا دے سارے شہید آلیہ پھر رہیں ڈھٹھے جی میں کہیں نو لب دے پے ہوئے سجادہ دے نمہ کنوے دے ہو دفع نہیں رو کے آتی ہے او کیوں نہیں آیا سن قتل میرا امائی امال بنی نہ دلالے یا دسیا کہ
ماشاءاللہ جرکون اللہ ملک و ذاکرین جناب ملک علی رضا کھوکھر مولا صحت کلی عطا فرمائیں مولا سفر بخیر فرمائیں بانیان مجلس میرے بھائی جناب سید اسد علی شاہ صاحب برادران مولا یہ سائی و محنت پر خلوص صفِ عزا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائیں بھائی اسد اور ان کی والدہ مولا صحت کلی عطا فرمائیں جتنے مومنین تشریف فرما ہوئے ہیں بی بی آپ کا یہ پرسہ اپنی بارگاہ میں قبول و منظور فرمائیں مجلس عزا اپنے اختتامی مرحل کی طرف بڑھ رہی ہے یادگار اسلاف ذاکر الوید بیر المصائب سفیر بلا وضع